بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء نبی القبلتین سید العارفین امام المتقین و امام المجاہدین ساقی کوثر شافی محشر سید الاولین والآخرین آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے ساس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین معزز آمین حضرات سننے والی میری واجب الاحترام اسلامی روحانی ماں اور بہنوں دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں اللہ خالق کائنات نے انسان نو پیدا فرمایا اور رب العالمین نے انسان نو پیدا فرما کے اللہ نے بڑیاں نعمتاں اور بڑے احسان اللہ نے انسان تے فرمائے نے اگر اکھاں نو دیکھیا جائے کائنات دے رب دا بہت بڑا احسان ہے کہ اللہ نے انسان نو ویکھن واسطے دو اکھاں عنایت فرمائی ہیں اگر انہاں دی قدر انہاں دی اہمیت انہاں دی فضیلت اگر انہاں دا کوئی مقام سمجھنا ہوئے جاننا ہوئے تو انہاں لوکاں کولو پوچھو انہاں دو پوچھو جنہاں دے کول اے اکھاں دی نعمت موجود نہیں در در دے تکے کھاندے سڑک پار کرن واسطے کئی دیر انتظار کر دے حضرات اللہ دا احسان ہے اگر کائنات دے رب دا دوسرا احسان دیکھیا جائے کہ اللہ نے انسان نو سنن واسطے کنہ دی قوت عطا فرمائی ہے اگر اللہ واپس لے لوے تے کوئی رب کو لڑ سکتا ہے جھگڑ سکتا ہے اے تے رب دا احسان ہے انسان اپنے ہتھاں تے غور کرے کائنات دے رب نے ایڈے سونے ہاتھ عطا کیتے نے
اللہ نے ایڈیاں سونیاں انگلیاں عطا کیتیاں نے اگر ہاتھ دی قدر معلوم کرنی ہوئے تے بندہ اس بندے نو پوچھے جدے کول ہاتھ نہیں وہ بیچارہ محتاج ہے کئی میں اپنی اکھاں نال دیکھے نے بیچارے کھانا نہیں کھا سکدے پانی نہیں پی سکدے حتیٰ کہ اپنے چہرے تے بیٹھی مکھی جیڑی ہے وہ بھی نہیں اڑا سکدے یہ اللہ دیاں نعمتاں نے اللہ دے احسان نے اینا سارے احساناں تو سب تو بڑھ کے احسان ہے کہ اللہ رب العالمین نے انسان نو بولن واسطے زبان عطا کی تھی وہ بھی تے لوگ ہیں نے جنہ دے کول زبان والی نعمت نہیں بابا جی جنہ کو زبان والی نعمت نہیں بیچارے اپنا کسے نو گل سمجھا نہیں سکدے اپنی تکلیف کسے نو دس نہیں سکدے تے اے زبان دے بارے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آپ فرماندے زبان دے ذریعے اللہ کل قیامت نو کئی لوکانو جہنم تو آزاد کر کے جنت دا وارث بنا دے اور کئی ایسے بد نصیب ہونگے کہ اللہ جنت چو اینا دا نام کٹ کے اللہ جہنمیاں دی فرشتے اینا دا نام شامل کر دے ویگا وہ دی وجہ کیے اینا لوکاں دی زبان اچھی نہیں سی اخلاق اچھا نہیں سی آج دے عظیم و شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ میں فقیر سبق سنانا حاضر ہویا کہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اخلاق کیسا آپ دی گفتگو کیسی آپ دی زبان کیسی میرے مصطفیٰ دا انداز تکلم کیسا اللہ اللہ حضرات ٹائم دی قلت دی وجہ دے نال میں اپنی بات نو مختصر کر رہا آؤ ذرا رب العالمین دے قرآن تے غور کر دے جانا آوازوں دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اعلان فرما دیو جی اللہ جی کیا ڈرنے رب العالمین نے میرے مصطفیٰ دے سینے تے قرآن نازل فرمایا آسمان دے رب نے میرے پاک پیغمبر دے پاک چہرے تے اپنے قرآن نازل فرمایا آوازوں دیئے فَبِمَا رحمت من اللہ اے کملی والے آؤ سونے محبوبہ کائنات دے رب نے تینوں بڑا حسین بنا کے اس دنیا تے نازل کیتا وے اے کملی والے آؤ سونے محبوبہ کائنات دے رب نے تینوں بڑا سونا بنا کے دنیا تے مبعوث فرمایا اے کملی والے آؤ سونے محبوبہ تیری شان بھی اللہ تیری صورت بھی آلہ آقا ٹواڈی سیرت بھی آلہ وے اے کملی والے سونے محبوبہ ٹواڈی زبان دا انداز بھی سب تو آلہ ہے اللہ اکبر اللہ اللہ او مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والو جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج مکے دیاں گلیاں سے اللہ دا قرآن سنا رہے نے میرے مصطفیٰ مکے دیاں بزاراں سے اپنے رب دا پیغام پہنچا رہے نے کیونکہ آسمان والے رب نے میرے مصطفیٰ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے رب
العالمین نے میرے مصطفیٰ دیاں ذمہ داریاں لگا دیتیاں نے آواز دیئے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے کملی والے سونے محبوبہ اپنے رشتہ دارانو میں رب دے عذاب تو ڈراؤ اور قرآن میں تیری عظمت تو صدقے جاواں واری جاواں لکھوار قربان جاواں اللہ نے میرے مصطفیٰ نو امت واسطے خیر خواہ بنا کے مبعوث فرمایا ہے کائنات دے رب نے میرے آقا نو امت واسطے خیر خواہ بنا کے بھیجے ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام مکے دیاں گلیاں چے رب دا قرآن سنا رہے نے تے مکے دیاں کافراں کولوں اے گل گوارا نہیں اے برداشت نہیں کہ محمد اپنے رب دا قرآن لوکاں نو سناوے اے ظالم اکٹھے ہو کے آندے نے وقالو یا ایوہ الذی وقالو یا ایوہ الذی نزل علیہ الذکر انکا لمجنون محمد صلی اللہ علیہ وسلم کیا رب نے تیرے تے قرآن نازل کرنا سی نعوذ باللہ اللہ نو تیرے تو علاوہ کوئی نہیں لبیا اے محمد رب نو بس تو نظر آیا ہے اس رب نے تیرے تے قرآن نو نازل کرنا سی میرے آقا علیہ السلام انہاں دیاں گلہ سن کے اپنی چولی وچ پائی جا رہے نے کیونکہ قرآن دا فیصلہ وما ارسلناک الا رحمۃ للعالمین اے سونیا محبوبہ اساں تانوں جہان واسطے رحمت بنا کے بھیجے ہے آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام بیت اللہ چے موجود نے دعا کر رب منو تینو بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے وے اللہ جنہ نے ویکھے آوے جنہ نہیں ویکھے آئے اللہ ساڑھے فقیران دی دعائیں اللہ سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے اللہ سونے آئے سے سالی بیت اللہ دیاں زیارتہ نصیب کر دے اللہ تیرا بیت اللہ تیرا گھر کڈا سونا جدے بارے بابا جی سمسام تڑپ اٹھ دینے فرمان دینے اللہ مدت گزری آئے سکھ دیانو جوگی سانگ بناننو جی کردہ اللہ مدت گزری آسک دیانو جوگی سانگ بناننو جی کردہ اللہ تیرے کر دے دوالے نس نس کے ساڑھا پیریاں پاننو جی کردہ
اللہ جنہیں بیٹھے نے سارے انہوں لے جا فرماندے نے اللہ تیرے گھر دے دوالے نس نس کے ساڈا پھیریاں پاننو جی کردا اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتے ایک نواز دی لکھ بن دی اتے عمرہ نگان نو جی کردا اللہ جنہیں بیٹھے نے اللہ ماں پینا حیات دیاں چادرہ اوڑ کے بیٹھیاں نے اللہ جنہیں تیرے گھر آئے نے سارے انو بیت اللہ لے جائے اللہ مسجد نبوی لے جائے او مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج بیت اللہ چے موجود نے مکے دیاں کافران افواواں پھیلا دیتیاں نے مکے دیاں کافران گلاں پھیلا دیتیاں نے کہ نعوذ باللہ محمد اپنے ہوش و حواس سے نہیں گا نعوذ باللہ محمد کریم دا دماغ کم نہیں کھردا مکے دیاں کافرانے جناب عرب دا منیا تر منیا طبیب حکیم انو بلایا جدا نام زماد دس دیئے اے آکے مکے والے آنال گفتگو کردائے مسلمانوں توجہ میرے وال گل بڑی ایمان والی ہے اے فقیر پورا ہفتہ ٹوڑے لی سبق یاد کردائے اے دی گل نو ضائع نہ کردے آجے آئی میرے مسلمان بھائیو امام الانبیاء نو ماننے والو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والو احمد مصطفیٰ محمد مصطفیٰ دا پیار لے کے بیٹھنے والو عرض کرنا چاہ رہے آوان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام بیت اللہ چھے موجود نے ادھر زماد دس دیا ہے مکے والے آندے نے زماد ایک محمد نامی شخص رہندہ ہے او دا دماغ کم نہیں کردہ او اپنے ہوش و حواس سے نہیں گا او دا علاج کر دے زماد آندہ ایک دفعہ ملاقاتاں کراؤنا میں او دی طبیعت نو سمجھ جاوانگا میں او دی بیماری سمجھ جاوانگا میرے آقا علیہ السلام بیت اللہ چے بے کے اپنے رب دا قرآن پہ پڑھ دینے آقا پڑھ دینے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان میرے آقا اللہ دا قرآن پہ پڑھ دینے زماد دستی میرے مصطفیٰ دے کول آندہ ہے آکے آندہ وے اے محمد
صلی اللہ علیہ وسلم مینوں پتہ چلے آوے تو بیمار ہے، مینوں پتہ لگے آوے تیرا علاج ہون والا ہے، تیریاں تکلیفاں دن با دن بڑھتیاں جا رہیاں نے۔ واہ کملی والے سونیا محبوبہ، اللہ نے کیا کمال میرے مصطفیٰ نو حوصلہ عطا فرمایا ہے۔ اللہ اللہ ہے کافر زماد میرے مصطفیٰ دے سامنے بہ کے آندا وے، مینوں پتہ چلے آوے تیرا علاج ہون والا ہے۔ میرے مصطفیٰ نا مسکرا پے، آقا غصہ نہیں کیتا، بولو آقا غصہ کیتا ہے؟ غصہ نہیں کیتا، ساڈے ورگا ہوندا دی دوڑ لوا دیندا، کو دو چار نال لاؤندا تے یا آپ نہ لاؤندا کسی اور نو اشارہ کر دیندا، تے میرے مصطفیٰ نا مسکرا پے۔ آقا دینے اچھا میرا علاج ہونے والا ہے؟ جی جناب تہاڈا علاج ہونے والا ہے۔ آقا فرماندے نے جناب تشریف رکھو۔ اے زماد ازدی بہ گیا اور اس طرح دے جڑے ماہرین نے نا، ماہرین نفسیات جڑے نے او انسان دی گفتگو تو اندازہ لگاندے نے کہ اے بندہ کنہ کو ٹھیک ہے یا کنہ کو اے بیچارہ اپنی تکلیف اندر مبتلا ہے۔ تے میرے مصطفیٰ فرماندے نے جناب بیٹھو، اے زماد ازدی جیڑا ہے مکے دا نہیں بلکہ پورے ملک دا اے طبیب حکیم منیا تر منیا جناب جی میرے مصطفیٰ دے سامنے بیٹھا ہے، قدمہ سے بیٹھا ہے تے آنداوے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی کچھ بولو تے میں اندازہ لگا لمانگا۔ تے میرے آقا انہوں کوئی اپنی صفائی نہیں بیان کی تھی، میرے مصطفیٰ نے اپنا خاندان نہیں بیان کیتا، میرے آقا نے اپنا جناب کوئی واقعہ بیان نہیں فرمایا۔ آقا پردے نے الحمدللہ نحمدہ وَنَسْتَعِينُهُ وَنَسْتَغْفِرُهُ وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ میرے آقا سنا رہے نے زماد سندہ پہ آئے، اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے۔ اس زماد کملے نو کی پتاوے، زماد تو علاج کرن نہیں آیا، اپنے دل دا علاج میرے محمد مصطفیٰ کو کروانا ہے۔ میرے آقا پردے نے ایزارو کی تار رو رہے ہیں، آندہ محمد ایک دفعہ دوبارہ سنا دے۔ میرے آقا علیہ السلام دوبارہ سنا دینے، آقا پردے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ آندہ محمد تیرے سامنے ہاتھ بان کے عرض کرنا چاہ رہا ہوں، سونے ایک دفعہ آخری دفعہ سنا دے۔ میرے مصطفیٰ پردے نے الحمدللہ نحمدہ ونستعینہ
ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله آج مسجد نمرہ بھی گونج جاوے کلمے دی گواہی پہدے اشہد اللہ الہ ایک دفعہ اس کلمے نو بلند کیتا جائے میرے مصطفیٰ علیہ السلام دا اے فرمان ایک دفعہ ریکارڈ ہو جانا چاہیے داوے ہر گلی تے چل جانا چاہیے داوے ہر بازار تے جانا چاہیے داوے جیڑا میرے مصطفیٰ دی اس بات نو مندا وے جیڑا میرے آقا دے اس فرمان نو مندا وے میرے محمد کریم دے نال جیڑا محبت دا اظہار لے کے بیٹھا وے اپنی زبان نو حرکت دے وے گا آقا دینے اشہد اللہ الہ الا اللہ مزہ نہیں آیا آواز نہیں آئی جنہیں رب والے بیٹھے نے ایک دفعہ تے مودی دیاں کمینے دیاں دواراں ہلا دینے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے میرے مصطفیٰ سنان دینے تے زماد میرے آقا نہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے اے زماد میرے مصطفیٰ دا علاج کرن آیا سی کملیا تینوں کی پتہ ہے علاج میرے مصطفیٰ دا نہیں تیرا ہونے والا ہے میرے آقا علیہ السلام دا اس بندے کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا تے واپس مڑیا نا واپس مڑیا ابو جال دی کمپنی جنہیں پولیسن سارے کٹھے ہو گئے کہنے لگے جناب نقص نظر آیا ہے آندے جناب نقص نظر آیا ہے کہنے لگا جناب نقص او دے جے نہیں علاج ساڑھے ہون والے نے ایدہ مطلب کیے زمادان داوے ہوا محمدن او محمد صلی اللہ علیہ وسلم میں اس نبی دا کلمہ پڑھ لے آوے میں اس نبی دی ذات تے اس نبی دی بات تے ایمان لے آیا ہوا میرا یقین وے ایڈا کمال انسان جھوٹا ہو سکتا نہیں ایمان نہ دسو میرے مصطفیٰ پجا دیں دے انہوں میرے آقا اتنا سختی کر دے انہیں مسلمان ہونا سی انہیں دین دے لاگے نہیں لگنا سی میرے آقا دا اخلاق ویکھ کے زماد مسلمان ہو گیا ہے اللہ اللہ اور ذرا دوسری گل سمجھا دے ماں آواز ہم دیئے اے کملی والے سونے محبوبہ جی جی اللہ جی کیا ڈرنے فرمایا سونے محبوبہ مکے والے آنو میں رب دا پیغام سنا دے میرے مصطفیٰ علیہ السلام گلی گلی اپنے رب دا پیغام سنا رہنے تے مکے دے کافر میرے مصطفیٰ نو آندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونَ محمد کریم تو نعوذ باللہ دیوانہ ہو گیا وے تو مجنون ہو گیا وے تیرے دماغ تے چیزاں نے اثر کر دیتا ہے میرے مصطفیٰ علیہ السلام ایک دن غم زدہ ہو جاندے مسلمانوں جان دے ہونا جنہ دے ماں پہ دنیا ٹھوٹر جان کسے نہ کسے موقع تے ماں پہ تھیاں
یاداں بندے نو رون تے مجبور کر دیندیاں نے بڑھے ماپیاں دا پیار بندے نو آنسو بہان تے مجبور کر دیندا ہے اج میرے آقا علیہ السلام مکے دیا گلیاں چو جا رہے نے لوگ میرے آقا نو دیوانہ کہہ رہے نے لوگ میرے مصطفیٰ نو مجنو کہہ رہے نے میرے آقا دے دل وچ خیال آیا اے میرے اللہ میں کسے دا حق تے نہیں ماردا اے میرے اللہ میں کسے نو مندہ تھے نہیں بولدا اللہ تیرا قرآن سنانا تے مکھے والے میرے خلاف ہو جاندے نے مسلمانوں جاندے ہو نا اولاداں والے جان دینے اگر کسے دی اولاد نو دکھ پہنچے باپ کتے جواب دیندہ وے کتے جناب اپنے پتر دی جگہ ماں بول دیئے کتے اپنے بچے دی جگہ چاچا بول دائے کتے بچے دا تایا بول دائے آندے نے سیانے آندے نے بڑے آندے نے کاکا تو ایتھے ہی رہ اسی آپ ہی جا کے نبھڑونے واہ کملی والے سونے محبوبہ آقا ٹواڈا باپ بھی دنیا تے نہیں سینے لان والی اماں بھی دنیا تے کوئی نہیں آج میرے آقا دی جگہ تے بولے تے کون بولے آج میرے مصطفیٰ دی جگہ تے جواب دے وے تے کون دے وے آسمان تو آواز ہوں دیئے ایک کملی والے سونے محبوبہ پریشان ہو دیاں لوڑا نہیں کتے جواب کسے دا باپ دے وے تے کسے دا پرا دے وے کسے دے نان کے دین کسے دے داد کے دین اے کملی والے سونے محبوبہ کوئی کسے دا جواب دیندہ وے تیرا جواب دنیا دار نہیں کوئی دے وے گا تیرا جواب عرش والا رحمان آپ دے دے وے گا اے سونیا محبوبہ اے آندن انکا لمجنون تے میرا بنوانون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم کملی والے سونے محبوبہ تو اپنے رب دی رحمت نال مجنون نہیں ہے تو اپنے رب دی رحمت نال دیوانہ نہیں ہے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کملی والے سونے محبوبہ میں رب نے تینوں ختم نہ ہون والا اجر عطا کیتا ہے تے میں رب نے تینوں خلق عظیم دا مالک بنا چھڈیا ہے میرے مصطفیٰ ورگا اخلاق کیدا میرے مصطفیٰ ورگا انداز کیدا اللہ اللہ تے بابا جی آمدے نے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھنا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے
دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دیا درد جس نے اسے بھی دوا دی۔ قال اللہ تبارک و تعالی فبما رحمت من اللہ لنت لهم وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ان اللہ یحب المتوکلین۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اسی توانو زبان دا سچا نہ بناؤں دے، اگر توانو دل دا سچا نہ بناؤں دے، دل دا نرم نہ بناؤں دے، سونیا محبوبہ حبشے تو چل کے بلال کدی نہ آندہ، فارس تو چل کے سلمان کدی نہ آندہ، اے کملی والے سونیا محبوبہ آج توڑ اردہ گرد جیڑے لوگ بیٹھے نے، اے ساڑی رحمت توڑی زبان دا اللہ نے سمرتا فرمایا۔ میرے مصطفیٰ دا اخلاق کیسا؟ اللہ اللہ اللہ۔ اور ذرا غور کرتے جانا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ علیہ السلام نے ہجے ماں جی ختیجہ نال نکاح نہیں فرمایا، تے نکاح جیا زید، نکاح جیا ایک زید بچاوے تے کل دا جناب آزاد جناب زید رضی اللہ تعالی عنہ اپنے گھروں باہر نکل دینے، انج اپنے کھیلن واسطے باہر دا رستہ اختیار کر دینے، تے جناب لٹیریاں دے ہاتھ آ گئے، لٹیریاں دے قابو آ گئے، انہاں نے پھڑیا جناب زید نو، انہاں جناب مکے دی منڈی وچ فروخت کرنا شروع کر چھڑیا۔ ادھر جناب حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ ماں جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دا اے بھی جناب جی اے جناب حکیم جیڑے نے ماں جی ختیجہ تو پیسے لے کے مکے دی منڈی چے پہنچ جاندے نے، ویکھے آکیے کہ نکاح جیا زید بیچیا جا رہے آوے، نکاح جیا زید فروخت کیتا جا رہے آوے، میرے مصطفیٰ علیہ السلام دے شہر پاک اندر جناب زید نو بیچیا جا رہے آوے۔ او مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو، سرکار مدینہ دا کلمہ پڑھنے والو، جناب زید نو خریدیا حکیم بن حزام نے خریدیا وے، تے ماں جی ختیجہ الکبریٰ واسطے خریدیا گیا ہے۔ اس تو بعد ماں جی ختیجہ نو خواب آئی ہے کہ ماں جی ویخ دیاں کی نے آسمان دا چان اللہ نے میری چولی اندر رکھ چھڑے آئے۔ او آسمان دا چان آمینہ دے لال سن،
صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دی ذات پاک سی اللہ اللہ تے میرے آقا علیہ السلام نال ماں جی ختیجہ پاک دا نکاح ہو جاندہ ہے تے ماں جی ختیجہ نے میرے مصطفیٰ نو جناب زید گفٹ دیتے داوے جناب زید نو بطور گفٹ بطور تحفہ میرے مصطفیٰ نو دے دیتا ہے میرے آقا علیہ السلام زید نہ پیار کر دے نکاح جیا بچاویں جناب زید نکے جننے نے میرے آقا علیہ السلام انگلی پڑھ کے ترنا سکھا رہے نے میرے آقا علیہ السلام اپنے سینے نہ لگا رہے نے میرے باپ پیغمبر انہیں لاڈ لڈا رہے نے جناب زید دن با دن بڑھ دے جا رہے نے جناب زید میرے آقا علیہ السلام دی پاک محبت اندر پروان چڑھ دے جا رہے نے ایک دن جناب زید دے علاقے دیکھو جادمی بیت اللہ آئے بیت اللہ دا طواف کر دینے انہ دیا نظرہ زید تے بھیجن دیا نے مکے والے آنو جناب زید جڑے نے انج نظر آ رہے نے جناب میرے مصطفیٰ پیار کرنے والے آقا علیہ السلام زید نہ محبت فرما رہے نے تے اے مکے جڑے لوگ آئے نے بیت اللہ دا طواف کر دینے انہاں دیاں نظرہ جناب زید تھے بھیجن دیا نے انہاں نے بیت اللہ دے طواف تو فارغ ہو کے جناب زید دے باپ نو دسیا آندے نے حارثہ صاحب ٹوڑا بیٹا زید مکے دے اندر تے مکے دا ایک محمد کریم او دی غلامی دی زندگی بسر کر رہا ہے کل دا آزاد آج غلامی دی زندگی بسر کر رہا ہے کیونکہ آسمان دے رب دا فیصلہ تلکل ایام نداولها بین الناس رب العالمین بندے دے دن پھیر پھیر کے لے آیا کر دینے صدا دن کو جے نہیں ریا کر دے صدا دن مصیبتاں والے نہیں ریا کر دے صدا دن خوشحالیاں والے نہیں ریا کر دے جناب زید دے باپ تک خبراں پہنچ جاندیاں نے کہ جناب زید جڑے نے مکے دے اندر نے ایک دن جناب زید دا باپ تے جناب زید دا چچا میرے مصطفیٰ کو آئے نے مکے آکے میرے آقا دے بارے پوچھ دینے لوکا میرے مصطفیٰ نہ ملاقات کروائیاں میرے آقا علیہ السلام بیت اللہ چھے موجود نے تے جناب زید دا باپ میرے مصطفیٰ دے سامنے ہاتھ بن کے کھلو جاند ہے آندہ میں جناب میرے جڑے ہتھاں والوے کھیا جائے جنہیں پیسے کہیں دے ہو اسی انہیں پیسے دے دینے جناب زید دا باپ آندہ جناب جنہ پیسہ دے ہو اسی دے دینے ساڑھے بیٹے نو رہائی نصیب کر دے ہو حضرت ساڑھے پتر نو آزادانہ زندگی جیندہ حق دے دیتا جائے میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دی گفتگو نو سن رہے نے میرے آقا علیہ السلام نے اپنی نظران نو چکھایا ہے ہندے نے جناب زید دی ماں دے حال تے رحم فرماؤ حضرت زید دی ماں تے زید دی تلاش وچ گلیاں گلیاں پھر دی رہن دیئے اے ماں گلیاں بزاراں چے چکر لگان دی رہن دیئے اولاداں والے جان دے ہونا جدوں اولاداں ماپیاں کو رٹھ جان جدوں اولاداں ماپیاں دیاں نظران تو اوجل ہو جان ماما دیاں راتاں دیاں نیندرہ اٹھ جایا کر دیا نے باپ دے دن دیاں جناب جی میمتاں اٹھ جایا کر دیا نے
بابے دیاں رات دے سکون اڑ جایا کر دینے اے بھی تے ماپیاں دا پتھر اے بھی تے اپنی ماں دا شہزادہ اے بھی تے اپنی ماں دا لال تے ہیرا حج ماں کو جدا ہویا کوئی 10 دن 20 دن مہینہ تھے نہیں گزریا سالاں دے سال گزر گئے نے تے ماں زید دی یاد وچ رو رو کے اکھاں دا پانی مکا دین لگیے اولاداں دے صدمے ماں پیانو قبری پا دین دینے مسلمانوں اولاداں دے صدمے ماں پیان دی کمر توڑ کے رکھ دین دینے جناب زید دی ماں گلیاں چے رول تھی پھر دیئے کاش میرا زید منو نظر آ جاوے کاش میرا زید میری اکھاں دا تارا بن جاوے مسلمانوں میرے آقا علیہ السلام اینا دی گفتگو سن دے بینے آقا فرمان دینے میں زید نو بلا دینا تے زید جو فیصلہ کر دے محمد کریم نو منظور میں کوئی پیسہ نہیں لواں کوئی معاوضہ نہیں لینا محمد کریم آندے نے میں پیسے نہیں لینے جو زید فیصلہ کر دے وے محمد نو فیصلہ منظور ہے جناب زید نو بلایا گیا ہے آقا دی خدمت چے جناب زید آ جاندے نے جی یا رسول اللہ حکم ہوئے آقا فرماندے نے زید نہ لوکاں نو جان دے ہو جی آقا جی جاننا ہوا ایک میرا بابا وے دوسرا میرا چاچا وے آقا آندے نے زید جاننا وے سونیاں کدھر آئے نے آقا میں نہیں جاندہ تسی فرما دے ہو آقا آندے نے زید اے تینوں واپس لے جان واسطے آئے نے تے جناب زید نے میرے مصطفیٰ دا بازو پکڑے آئے آندے نے محبوب سونے زید تھے ایک رحمت کر دے آجے محبوب سونے زید ایک کرم کر دے آجے کہ زید نو جان دیا اجازتہ نہ دے آجے آقا میں اپنے گھر نہیں جانا محبوب سونے میں اپنی امی کو نہیں جانا آقا منو ٹواڈا ساتھ چھائی داوے آقا میرے بارے ایہی فیصلہ سنایا جے زید نے نہیں جانا آقا آمدے نے زید میں تے بولنا نہیں تو ہی فیصلہ کرنا ہے جناب زید آمدے نے بابا میں ٹواڈے سامنے ہاتھ جوڑنا بابا میں محمد کریم نو چھڑ نہیں سکتا بابا میں اپنے نبی نو نہیں چھڑ سکتا تے باپ سیڈ تے لی جا کے پتر نو آندہ وے میرے لال زید تینو نہیں پتا تیری امی تیری یاداں سے بیٹھی ہے زید سونے تینو نہیں پتا تیری ماں تیرا جاندے آندیاں راواں تک دیا زید سونے تینو نہیں پتا جے کتے نیری نال بوا کڑ کے تیری ماں دیوانے ہونگو دروازے تھے جان دیئے ہم دیئے شاید میرا لال زید آگے آوے ورجدوں بوا کھول دیئے دروازے تے کوئی نہیں ہندہ رون دی واپس آ جان دیئے رون دی زید دی ماں اپنے دروازے چو واپس لوٹ دیئے زید پتر ماں بنا ہنیرے ہو جان دینے جناب زید دا باپ اپنے بیٹے نو سمجھا رہے آوے میرے پتر ماما تو بغیر بچے گلیاں چے رول جان دینے پتر ماما تو بغیر بچے گلیاں دے ککھانا لو ہولے پہ جان دینے پتر ماں مر جاوے سینے لان والا کوئی نہیں رہندہ دنیا دیاں دولتاں تے مل سکدیاں نے میرے بھائی مدثر صاحب گل بڑی ہی مان والی دنیا دیاں
دیاں دولتاں تے مل سکدیاں نے، بیویاں مل سکدیاں نے، اولاداں مل سکدیاں نے، رشتہ دار مل سکدے نے، پر ماں دی ممتا دنیا تو دوبارہ نہیں لبدی، ماں دا پیار دنیا تو نہیں لبدا ہے۔ اس واسطے لوگوں میں پیغام سنانا چاہنا، سب کہندے نے ماس نواں تو وقت کدے نہ ہویا، سب کہندے نے ماس نواں تو وقت کدے نہ ہوئے، اج جدوں گل کفنی پائی ہو کے پر روئے، کی سوچے آسی کی ہویا ہن کس نو دوش دیاں، دس کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے پین روندیاں چھم چھم مائے، ویر بھی نیر وگاندے نے، انگ ساکھ سب دین دلاسا، حوصلہ نہ کوئی پاندے نے، ہسدا وسدا ویڑا سی جو تھو کیوں چھڑ گئی ماں، دس کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے، جدوں تک میں کر نہیں سی آندا چین تینوں نہیں سی آندا، جدوں تک میں کر نہیں سی آندا چین تینوں نہیں سی آندا، سینے لگ کے ٹھنڈ نہیں سی پاندا، چین تینوں نہیں سی آندا، مک گئیاں اج سب بہاراں ہن کدھر نو جاں، دس کتھوں لباں گے مائے نی تو جنت ساڈی، تیرے نال فرید سی ڈاڈی، مائے نی تو جنت ساڈی، تیرے نال فرید سی ڈاڈی، جدوں تک کی تئی پڑدا ساتھوں کھس گئی ٹھنڈی چھاں، دس کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے، ماں سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں، رب کرے ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں، جنتاں دے وچ محل ہووے تیرا اے دعا منگاں، دس کتھوں لباں گے تینوں ماں، دس کتھوں لباں گے، میرے مصطفیٰ علیہ السلام آندے نے زید سونے اپنی مرضیاں کر لے، آندہ وے آقا میں جانا نہیں، زید جاندہ کیویں، میرے مصطفیٰ نے اتنی محبت فرمائی، میرے آقا نے زید نال اتنا پیار فرمایا، جدوں زید آندہ وے میں جانا نہیں، میرے آقا علیہ السلام نے جناب زید دینج کر کے بازو پکڑے آئے، آقا بیت اللہ دے قریب لے گئے نے، میرے مصطفیٰ نے انج جناب زید دا ہاتھ بلند فرمایا، آقا آندے نے مکے والے ہو آج تو بعد زید بن حارثہ نہیں زید بن محمد ہو گیا ہے، میرے مصطفیٰ نے منہ بولا بیٹا بنایا ہے، اے باپ دا مسئلہ کہ شریعت نے آکے اس فیصلے نو تبدیل کر دیتا ہے، ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ، کہ ولدیت اصل باپ دی چلے گی، لیکن ایک اس آیت تو پہلے میرے مصطفیٰ علیہ السلام نے سیدنا زید رضی اللہ تعالی عنہ نو اپنا بیٹا بنا کے اپنی ولدیت سے رکھے ہیں، اور فرمایا کہ دنیا
دنیا کائنات دے لوگو ہے مکے والے ہو آج تو بعد زید بن حارثہ نہیں بلکہ زید بن محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دا اے اعلیٰ اخلاق ہے میرے آقا دا اینا اخلاق ہے کہ سیدنا زید نے اپنے گھر نو ترجیح نہیں دی کون بندہ ایسا ہے کون بچہ ایسا ہے کہ جناب اگر ماپیاں تو بچھڑیا ہوئے جدا ہوئے 4 دن دی زندگی باہر گزاری ہوئے تے جدو ماپے سامنے آ جان کہن پتر چلا ساڑھے نال تے کہوے کہ ابو جی میں انہاں نو چھڑ کے نہیں جانا ساڑھے ورگے لوگ ہوندے نا تے جناب زید کدی انہاں دے لاگے نہ لگ دے باپ نو دوروں ویکھ کے تے دوڑ کے نال لگ جاندے آندے بابا تسی کتھے رہے اتنی دیر لیکن اے میرے محبوب دا اعلیٰ اخلاق ہے میرے مصطفیٰ دا اے انداز ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امت دا ایک سبق ہے میرے مصطفیٰ نے اپنے تے اپنے غیرانہ انی محبت کیتی ہے انہاں نو اپنا بنا لیا ہے حضرات میرے محبوب کیسے آقا دا شان کیے میرے مصطفیٰ دا مقام کیے چاند جناب جملے عرض کرنا چاہنا سماعت فرماؤ اور حضور دے نال اپنے پیار دا ثبوت دینا ہے فرمان دینے لوگوں سارے نبیاں چون میرا مدنی ہے لاسانی لوگوں سارے نبیاں چون میرا مدنی ہے لاسانی ہر جاؤ دا چرچا جدی دنیا ہے دیوانی سونا خیر الانام آیا او تے نبیان دا امام آیا جڑا نبیان دا امام ماندہ دو ید کھڑے کر کے سبحان اللہ کہہ دے سونا خیر الانام آیا او تے نبیان دا امام آیا رب واللو پیغام آیا نہیں کوئی تیرا ثانی لوگوں سارے نبیاں چون میرا مدنی ہے لاسانی سونا مکھڑا ریشم تلیا جتو گزرن میں کن گلیا سونا چہرہ ریشم تلیا جتو گزرن میں کن گلیا دند چمبے کلیا دند چمبے کلیا سونے آقا دی پیشانی لوگوں سارے نبیاں چون میرا مدنی ہے لاسانی صورت سیرت نرالیے موٹے تے کملی کالیے ایویں نہیں جڑا حضور نو مندہ وے اپنی محبت دا ثبوت دے وے دو میں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہنا جملہ سنو ذرا صورت سیرت نرالیے موٹے تے کملی کالیے ہوٹھاں تے
نہیں میں نہیں ذرا کیمرے سے آؤ دومی ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ ایک دفعہ جناب جی نبی دی شان تے گون جاؤ کہو سبحان اللہ لوگو سارے نبی آنچو میرا مدنی ہے لاسانی ہر جا او دا چرچا جیتی دنیا ہے دیوانی دعا کرو اللہ رب العالمین آج دی حاضری قبول فرمائے اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین